رفیق تو رفاقت صدیق دی وکری ہے ہر رفیق تو رفاقت صدیق دی وکری ہے ہر رفیق تو رفاقت صدیق دی وکری ہے ہر رفیق تو رفاقت صدیق دی جڑا منیندہ ہے وہ بندہ بولے سی ہاتھ چاہ کے کہ مشہوری ہے جہان تھے صداقت صدیق دی مشہوری ہے جہان تھے صداقت صدیق دی اور جھولی چمک حضور دا لے کے ویکھ دا جھولی چمک حضور دا لے کے ویکھ دا جھولی چمک حضور دا لے کے ویکھ دا وکری کاریاں تو تلاوت صدیق دی وکری کاریاں تو تلاوت صدیق دی مشہوری ہے جہان تھے صداقت صدیق دی اور میلی نظر نہ ویکھی یارے مزار نو میلی نظر نہ ویکھی یارے مزار نو دوزخ نو لے کے ویسے نفرت صدیق دی ہر بندہ نہیں جڑا منے دا جو ہے ہاتھ چاہ کے آنکھیں بے شک کہ دوزخ نو لے کے ویسے نفرت صدیق دی اور وچ غار دے قریب ہے نانا حسین دا وچ غار دے قریب ہے نانا حسین دا لبدا ہے یار مروے قسمت صدیق دی لبدا ہے یار مروے قسمت صدیق دی اور صدیق اکبر دی کے شان ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم جاننے شاعر رکھتا ہے کہ حاکم کسی نو کی پتا اس دے مقام دا حاکم کسی نو کی پتا اس دے مقام دا مدنی ہی جاندہ ہے آقا ہی جاندہ ہے وہ سونا ہی جاندہ ہے عظمت صدیق دی سونا ہی جاندہ ہے عظمت صدیق دی مشہوری ہے جہان تے صداقت صدیق دی سبحان اللہ سبحان اللہ اور خوبصورت ایک کلام ہے اے جہی ہووے لقب صدیق بن جاوے صداقت اے جہی ہووے مزاروں غار دے ساتھی رفاقت اے جہی ہووے لقب صدیق بن جاوے صداقت اے جہی ہووے لقب صدیق بن جاوے اور عقیدے والا بندہ بولے سی میں نو داد دے سی تاکہ میرا حوصلہ ودے اللہ پاک میں نو ہور عطا کرن اور میں لکھا نعرہ تکبیر شان رسالت شان صحابہ عقیدے والا بندہ ضرور اظہار کرے سی کہ میرے سرکار دا روزہ او جنت تو بھی اعلیٰ ہے میرے سرکار دا روزہ او جنت تو بھی اعلیٰ ہے میرے سرکار دا روزہ او جنت تو بھی اعلیٰ ہے تیری بیٹی دا گھر اے او کرامت اے جہی ہووے تیری بیٹی دا گھر ہے او کرامت اے جہی ہووے مزاروں
غار دے ساتھی رفاقت اے جہی ہووے لقب صدیق بن جاوے اور دوستو تیری پاکیزہ بیٹی تے غلط تہمت لگی جس دم جڑا زندہ انسان بیٹھا ہے زندہ دل اس دے سینے دی وچ دل زندہ ہوئے او بندہ بولے سی میں بڑی پیاری گل کریں پیاں بہت اچھی گل کہ تیری پاکیزہ بیٹی تے غلط تہمت لگی جس دم تیری پاکیزہ بیٹی تے غلط تہمت لگی جس دم خدا دیندا صفائیاں ہے خدا دیندا صفائیاں ہے برات اے جہی ہووے خدا دیندا صفائیاں ہے برات اے جہی ہووے اور رسول پاک گھر تیرے جو دلہا بن کے آئے ہن کیا صدیق اکبر دا اعزاز ہے کہ رسول پاک گھر تیرے جو دلہا بن کے آئے ہن رسول پاک گھر تیرے جو دلہا بن کے آئے ہن گھرانے اے جے ہوون قرابت اے جہی ہووے گھرانے اے جہی ہوون قرابت اے جہی ہووے مزاروں غار دے ساتھی رفاقت اے جہی ہووے لقب صدیق بن جاوے سبحان اللہ اور بھائی اور شہادت پیر حسین دیے سبحان اللہ جدن میں 10 محرم آندہ ہے ایویں لگتا ہے کہ آج یہ واقعہ دھرتی لتے رونما تھی ہے کہ کوئی مومن لے سکدا شہادت پیر حسین دیے کوئی مومن نہیں بھول سکدا شہادت پیر حسین دیے قیامت تک یقوفیت اعلانت پیر حسین دیے کوئی مومن نہیں بھول سکدا شہادت پیر حسین دیے بھویں صدیاں گزر گئیاں پرانی گال نہیں تھی دی بھویں صدیاں گزر گئیاں پرانی گال نہیں تھی دی جڑی نیزے اتے تھئیے تلاوت پیر حسین دیے جڑی نیزے اتے تھئیے تلاوت پیر حسین دیے اور دوستا بڑے تیرے ذوق دیتے تعجب تھیندا ہے کہ صحابہ دی قربانیاں دیکھ اور انہاں دی شان سن صحابہ دا مسلمان یاد کیتا کرے بڑا احسان سیداں دا مسلمان یاد کیتا کرے نبی دا کلمہ پڑھتے ہیں اے برکت پیر حسین دیے نبی دا کلمہ پڑھتے ہیں اے برکت پیر حسین دیے اور بڑے بڑے سخی ڈٹھن صحابہ دے وچے حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ کمال مقام صحابہ دے وچے لیکن دیتا اکبر پیارا ہے خدا پاک دی راہ وچ جڑے اولادہ والے بیٹھے ہو نا زبان دے تے تالا نہ لوائے خدا را شعر سماعت کرے سو دیتا اکبر پیارا ہے خدا پاک دی راہ وچ دیتا اصغر پیارا ہے خدا پاک دی راہ وچ ایمان والے تے نہ بھول سن سخاوت پیر حسین دیے ایمان والے شان رسالت شان صحابہ شان اہل بیت شان حسنین کریمین نعرہ تکبیر دیتا اصغر پیارا ہے خدا پاک دی راہ وچ
ایمان والے تنا بھل سن سخاوت پیر حسین دیے. اور حضرت علی رضی اللہ تعالیٰ متعلق بھائی سیف اللہ صاحب اور خصوصی حکم اس کلام دا بھی میں انتہائی مختصر کریں دا پیا. پیار علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جا تابعدار علی دے بچیاں دا بن جا خدمتگار علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جا خدمتگار علی دے بچیاں دا. نانے دے مونڈے چڑھ کے سواری کیتی ہے نانے دے مونڈے چڑھ کے سواری کیتی ہے. ہو گیا بیڑا پار علی دے بچیاں دا ہو گیا بیڑا پار علی دے بچیاں دا بن جا خدمتگار علی دے بچیاں دا. اور اپنی حاضری دا آخری شعر پیش کرے سا. راضی ماں پیورا میں اتھا بیٹھا ہم تے ٹریکٹر وغیرہ پیو راضی رب وے راضی ماں پیو راضی رب وے ماں باپ دے آکھے لگوے ماں باپ دے آکھے لگوے راضی ماں پیو راضی رب وے راضی ماں پیو راضی رب وے ماں باپ دے آکھے لگوے ماں باپ دے آکھے لگوے. گر ماں پیو ہن تیرے زندہ کر خدمت ہوتا بندہ کر خدمت ہوتا بندہ. آج دا نوجوان میرے اس شعر نو توجہ نہ اپنے دل دی جگہ دے سے کہ گر ماں پیو ہن تیرے خدمت ہوتا بندہ تر جان تے مڑ کے نہیں لب دے تر جان تے مڑ کے نہیں لب دے ماں باپ دے آکھے لگوے ماں باپ دے آکھے لگوے. راضی ماں پیو راضی رب وے ماں باپ دے آکھے لگوے ماں باپ دے آکھے لگوے. نعرہ تکبیر. قاری اللہ تا ساکر صاحب. ماشاءاللہ جناب قاری اللہ دیتا ساکی صاحب او احسن انداز نال شان صدیق اکبر شان اہل بیت اور والدین دی خدمت دے بارے کلام پیش کرنے پہ ہیں.